بسم اللہ الرحمن الرحیم لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا۔ ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑائی ذکر و وظائف تجلیات نظر و نیاز یکتائی تنہائی اور بادشاہی صرف اور صرف اللہ دی ذات اقدس و مقدس واسطے خاص درود و سلام پیغمبر زمان خیر الورا صدر العلا منبع رشد و ہدا سر چشمہ صبر و رضا امام اعظم قائد اعظم رہبر اعظم جناب محمد الرسول اللہ علیہ تحیت و تسلیم دی ذات گرامی تے بے شمار لا تعداد ان گنت درود و سلام حضرات میرے اور تواڈے پیر و مرشد علیہ الصلاۃ والسلام دی حیات طیبہ دا ذکر خیر ہو رہے ہے۔ میرے آقا دی زندگی دے ایسے ایسے پہلو نے انہاں نو پڑھن واسطے بیان کرن واسطے زندگیاں چاہیدیاں نے۔ میرے آقا دا بیان کرنا اور عربی زبان پھر فصیح زبان ہے۔ ایک ایک لفظ دے اندر اور پھر اس لفظ دی گہرائی
بہت زیادہ ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے زندگی دے کچھ پہلو میں بیان کر چکے ہیں۔ 8 سال دی عمر دے اندر دادا دنیا تو چلا گیا۔ میرے آقا اپنے چچا ابو طالب دی پرورش دے اندر آ گئے۔ ذمہ داریاں بڑھ گئیاں۔ اور چچا ابو طالب نے کمال شفقت کی تھی۔ اپنے یتیم بھتیجے محمد علیہ الصلوۃ والسلام دی 40 سال حمایت کی تھی۔ سیسا پلائی دیوار بن کے کھڑے ہو گئے اور مشرکین مکہ دا مقابلہ کیتا۔ ابو طالب میرے آقا دا اتنا ادب کردہ کہ جس مقام تے سردار ابو طالب بیٹھدا بیٹے آچو کسے دی جرت نہ ہوندی اس باپ تے مقام تے بیٹھ جائے۔ میرے محبوب علیہ الصلوۃ والسلام اس مقام تے بیٹھ جاندے۔ ابو طالب میرے آقا علیہ الصلوۃ والسلام دی کو 8-9 سال عمر ہے۔ اتنی چھوٹی عمر دی اندر بھی اس طرح بلاندے آواز مار دے جمیں کوئی چھوٹا بڑے نو بلاندے۔ دن گزر دے گئے۔ میرے محبوب علیہ الصلوۃ والسلام 10 یا 12 سال دی عمر نو پہنچے۔ سردار ابو طالب نے شام دے سفر دا ارادہ فرمایا۔ میرے محبوب علیہ الصلوۃ والسلام نو سردار ابو طالب نال لے لیندا ہے۔ سفر کر دے منزل بمنزل طے کر دے۔ شام دا علاقہ بصرہ اس مقام تے پہنچ دینے۔ ایک کاٹی انہوں سر کیتا تے جدوں کاٹی دے پار پہنچ دینے ایتھے جا کے پڑاؤ کر دینے، خیمے لگا لیندے نے۔ ادھروں آن والا ایک بحیرہ نامی راہب ہوندا ہے۔ اے آکے قافلے والیاں نو ویندا ہے تے ساریاں نو ملدا ہے۔ تے میرے پیارے پیغمبر جناب محمد
सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम नू मिलदा मेरे आका दा इस तरह हाथ पकड़ लेंदा ते हाथ नू बुलंद करदा है ते सारे काफले वालियां नू मुखातब करके करदा आंदा ऐ बच्चा जेड़ा सैयदुल आलमीन सरदार अबू तालिब आंदा और राहिब तू कौन है अपना तारफ ते करवा। ये अपना तारफ करवांदा आंदा मैं इस बच्चे दे निशानात तौरात ज़बूर इंजील दे अंदर पढ़े ने और सीरत वाले लिखते ने ए बुहैरा नामी जड़ा राहब जिदा असल नाम जरजैस एक कहन लगा मैं आज तक अपने हुजरे विचों नहीं निकलिया लेकिन मैं अचानक वेना वा अपने हुजरे दे अंदर जदों तुसी घाटी क्रॉस कर रहे सो सारे दरखत पत्थर इस बच्चे नू सलाम कर रहे सन और अबू तालिब मैं तेनू एक मशवरा देना वा एक तजवीज देना वा इस बच्चे नू शाम दे अंदर लेके ना जा। सरदार अबू तालिब आंदा की वजह है। ए राहब कहन लगा यहूदी इस बच्चे दे दुश्मन ने अगर इनू शाम ले जाएगा तो इहदी जान नू खतरा है इस वास्ते इस बच्चे नू वापस मक्के ले जा। सरदार अबू तालिब नू बात समझ आ गई। उन्हें अपने कुछ नुमाइंदे कुछ अफराद मेरे प्यारे पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम नाल भेजे ते मेरे प्यारे महबूब अलैहिस्सलातु वस्सलाम नो वापस मक्के भेज दिता। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दी उम्र मुबारक 10 साल दी ते जनाब मक्के थे अंदर जबरदस्त बारिश और इस बारिश के सबबों सैलाब आ जांदा है। बैतुल्ला दियां दीवारां मुनहदम हो जांदियां ने। मक्के वालियां ने बैतुल्ला दी तमीर दा आगाज कीता। बैतुल्ला नू मुरम्मत कर रहे ने ते मेरे प्यारे पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम ने वेख्या कि बैतुल्ला दी मुरम्मत दे अंदर बड़े भी हिस्सा पा रहे ने छोटे भी हिस्सा पा रहे ने ते मेरे आका भी पत्थर उठा उठा के ले आउन लग पे। मेरे आका 10 साल दी उम्र जज्बा दीन दा इतना कि मेरे आका ने अपने कंधियां ते पत्थर उठाए ते चचा अब्बास रजी अल्लाह ताला उन्होंने वेख्या मासूम बच्चा है जिस्म भी नरम है पत्थर उठाएगा ते अपने कंधियां ते रखेगा खून निकल आएगा जिस्म जख्मी हो जाएगा। ते मेरे प्यारे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दा तहमत उतारिया ते कंधे ते रख दिता ते मेरे प्यारे पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम दा तहमत उतरिया। आप फौरन बेहोश होके गिर जांदे ने।
مکے دے اندر اے بچیاں دا کپڑے اتارنا کوئی عیب نہیں، بلکہ بڑے بھی کپڑے اتارنا، ننگیاں رہنا کوئی انہوں عیب نہیں سنجام دے۔ تے چچا عباس رضی اللہ تعالی عنہ نے میرے پیارے محبوب علیہ السلام دا اوزار اتاریا، تہمد اتاریا تے کندیاں تے رکھ دیتا، تے میرے آقا علیہ السلام انہی لمحات دے اندر بے ہوش ہو کے گر جاندے نے، تے آپ فرماندے نے ازاری ازاری، جدو آپ نو ہوش ہوندا ہے اکھاں کھول دینے، تے میرے پیارے محبوب علیہ السلام اپنا تہمد منگ دینے، تہمد دے دیتا جامدہ ہے۔ اور لوگوں میرے آقا علیہ السلام نے دسیا کہ لوگوں ننگا رہنا اے اللہ پاک نو پسند نہیں، ننگا رہنا بے حیائی ہے، عریانی ہے، فحاشی ہے۔ اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے دسیا، اور میرے آقا دے کان دے اندر اے آواز آئی، فرمایا یا محمد عورتوں کا، اے محمد صلی اللہ علیہ وسلم تیرا پردہ کتے، تیری ازار کتے وے، اللہ اللہ۔ اور میرے پیارے پیغمبر جناب محمد اتنے حیادار، میرے آقا اتنے شرم والے، میرے آقا علیہ السلام اتنی حیا رکھن والے، میرے محبوب نے فرمایا ما کان الفحش فی شیء الا شانہ وما کان الحیا فی شیء الا زانہ۔ ابن ماجہ دی روایت ہے۔ آج دی میری گفتگو ایسے پوائنٹ تے ہوئے گی، میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ انسان نو بے حیائی عیب دار بنا دیندی ہے، اور شرم و حیا انسان نو مزین اور خوبصورت بنا دیندا ہے۔ آؤ ذرا غور کر دے جاؤ، میری اور تواڈی امی عائشہ صدیقہ طیبہ رضی اللہ تعالی عنہا بیان کر رہی آنے، حالانکہ میری امی عائشہ آپ دیاں بیوی ہے، آپ دی عزت ہے، لیکن امی عائشہ میاں تے بیوی کولوں تے کوئی چیز چھپی ہوئی نہیں، لیکن میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے متعلق امی عائشہ فرماندیاں نے ما نظر تو الی فرج رسول اللہ صلی اللہ علیہ وسلم کتم، آپ فرماندیاں نے میں آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نو زندگی دے اندر کدی بھی برہنہ نہیں ویکھیا ہے، آپ نو کدی بھی ننگا نہیں ویکھیا ہے، آپ نو کدی بھی اس حالت دے اندر نہیں ویکھیا کہ آپ نے کپڑے اتارے ہو۔ میں تے تو غور کریے، اسی اپنے معاشرے تے غور کریے، اپنی زندگی تے غور کریے، اسی کار دے اندر انہیں با حیاواں
कमीज भी उतर जाती है, तहमत भी उतर जाती है। असी एक इन्ना को कच्छा पा के जनाब घर दे अंदर औरतां दे अंदर अपनी बीवी दे कोल अपनिया जनाब जवान बच्चियां दे कोल फिरने हया नहीं होंदी। और मेरी प्यारी अम्मी ऐशा सिद्दीका तैयबा ताहिरा रज़ी अल्लाह ताला अन्हा बयान कर रही ने, आप फरमांदियां ने मैं अपने महबूब अलैहिस्सलातु वस्सलाम इस तरह कह लो, आप फरमांदियां ने मैं अपने खावद नू अज तक बरहना नहीं वेखिया। अल्लाह अल्लाह, आओ जरा गौर कर दे जाओ ते मेरे प्यारे पैगंबर जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम दी तर्ज जिंदगी और सदके ओ पीर सोने सैयद लसानिया, सदके ओ पीर सोने सैयद लसानिया, निगाह नहीं सी उता उठी जा आया जवानिया ते शर्म हया वाली चल गया चाल मेरा पीरे मुहम्मद जेड़ा आमिना दलाल फलका तो मलक रहे खिदमत गुजार दे जिब्राइल अमीन बने साथी मुहार दे अबू बकर सिद्दीक सफर हजर विच नाल मेरा पीरे मुहम्मद जेड़ा आमिना दलाल और फातिमा दा अब्बा नाम हसन हुसैन दा, फातिमा दा अब्बा नाम फातिमा दा अब्बा नाम हसन हुसैन दा आ दुनिया नू वल दस गया रैन ते सैन दा ते तर गईयां किस्मतां जो रल बैठे नाल मेरा पीर मुहम्मद जेड़ा आमिना दलाल लक़द कान लकुम फी रसूलिल्लाह उस्वतुन हसना। दुआ करो अल्लाह सानू हया शर्म नसीब कर देवे। अल्लाह अल्लाह और मेरे प्यारे पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम ने फरमाया है, आप फरमाते ने अल हया शोबतुम मिनल ईमान वला ईमान लिमन ला हया अलहू। इब्ने हब्बाम दी रवायत मेरे प्यारे पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वालैहि वसल्लम ने फरमाया हया ईमान विचों है अल हया मिन शोबतिल ईमान। फरमाया हया हया ईमान विचों है वला ईमान लिमन ला हया अलहू। जिदे अंदर हया कोई नहीं ओदा ईमान कोई नहीं,
جدے اندر حیا کوئی نہیں او دے اندر ایمان کوئی نہیں، جدے اندر شرم کوئی نہیں او دے اندر ایمان کوئی نہیں۔ اللہ اللہ، آؤ میرے معزز سامعین ذرا غور کریے نا، اسی اس امت اسی اس نبی دی امت آئے جڑا نبی شرم و حیا دا پیکر بن کے آیا ہے، جڑا شرم و حیا دیاں دعوتاں دینا آیا ہے، جڑا شرم و حیا لوکاں نوں سکھلاندا گیا ہے، لیکن اسی ایڈے بے حیا ہو گیا ہے، اسی ایڈے بے شرم ہو گیا ہے، اسی اپنیاں تقریبات ویکھ لئیے، اپنیاں شادیاں ویکھ لئیے، اپنیاں غمیاں ویکھ لئیے، اپنے پروگرام ویکھ لئیے، اسی اپنی مخلوط تعلیم دیکھ لئیے، اسی ملک و معاشرے نو ویکھ لئیے، اسی اپنے ارد گرد لوگاں نو تک لئیے، کیا واقعتا نہیں اسی امت محمدیہ وان؟ اللہ اللہ، اور میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے، سیدنا قرہ بن ابا عیاس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر رہے ہیں، فَذُكِرَ عِنْدَهُ الْحَيَاءُ فَقَالُوا يَا رَسُولَ اللَّهِ الْحَيَاءُ مِنَ الدِّينِ فَقَالَ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بل هو الدین کلہ، ثم قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان الحیاء والعفاف والعی من اللسان لا عی القلب والعفت من الایمان۔ میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے، ایک آن والا آیا ہے، میرے آقا کو ذکر کیتا گیا حیا دے متعلق، میرے محبوب علیہ السلام فرماتے ہیں الحیاء من الدین، حیا کیے حیا دین، حیا حیا دین، حیا مذہب، حیا اسلام، حیا ایمان ہے۔ اے میرے پیارے محبوب علیہ السلام نے فرمایا ہے، اور نال ہی آپ نے فرمایا بل هو الدین کلہ، میرے آقا فرمایا ہاں دین اسلام کلہم حیا ہے، اللہ اللہ، اور میرے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا الحیاء ان الحیاء والعفاف والعی عن اللسان لا عی القلب والعفت من الایمان۔ آپ نے فرمایا حیا دین ہے، اور نال فرمایا جڑا بندہ ہے حیا نو تسلیم کردا ہے، حیا نو اپنا لیندا ہے تے کم بولدا ہے، کم بولدا ہے، فرمایا کہ او بندہ حیادار ایماندار ہے۔ اللہ اللہ، آؤ میرے پیارے پیغمبر علیہ السلام دا ایک اور فرمان سن لو، میرے آقا فرمایا استحیوا من اللہ حق الحیاء، قال قل یا نبی اللہ انا لمستحی والحمد للہ
قال لیس ذالک ولکن الحیاء من اللہ حق الحیاء ان تحفظ الراس وما وعى وتحفظ البطن وما هوى ولتذكر الموت والبلاء ومن أراد الآخرة ترك زينة الدنيا ومن فعل ذلك فقد استحيا من الله حق الحياء۔ میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے، میرے پیارے محبوب علیہ السلام نے فرمایا ہے، اللہ کو لو حیا اس طرح کرو جویں حیا کرم دا حق ہے۔ تے صحابہ نے اللہ دے رسول الحمدللہ اسی اللہ تعالی دا اس طرح ہی حیا کرنے جویں او دا حیا کرم دا حق ہے۔ میرے پیارے محبوب علیہ السلام نے فرمایا ہے، انت حفظ الراس انت حفظ الراس وما تحفظ الراس۔ میرے محبوب نے فرمایا انہاں حیا دے کماں وچوں ایک اے وی ہے کہ اپنے سر دی حفاظت کیتی جائے۔ کیتی اسی وہ لفظ ویکھ کے صرف سر دی حفاظت کیتی جائے، لیکن دی گہرائی میرے آقا نے کی بیان فرمائی ہے۔ آپ نے فرمایا اپنی اکھاں دی حفاظت کیتی جائے، اپنے کناں دی حفاظت کیتی جائے، انہاں اکھاں نال بے حیائی ویکھی نہ جائے، انہاں کناں نال بے حیائی سنی نہ جائے۔ وتحفظ الراس، اپنے سر دی ایویں حفاظت کرنی ہے۔ اور دوسرے الفاظ میرے پیارے محبوب علیہ السلام نے فرمایا ہے، وتحفظ البطن، تے اپنے بطن دی بھی حفاظت کرنی ہے۔ بطن دی حفاظت کرنی ہے۔ ان بطن دے اندر انسان دی شرمگاہ بھی ہے۔ میرے پیارے محبوب علیہ السلام نے کیسے الفاظ بولے نے، فرمایا سر دی حفاظت بطن دی حفاظت، اے دے اندر انسان دا مکمل جسم آ گیا ہے، راس سر دے اندر بھی اور فرمایا بطن دے اندر بھی، فرمایا ہر چیز حفاظت کرنی ہے۔ اللہ حدیث کیڑی ہے؟ شرم و حیا دی۔ اور میرے آقا بیان کر رہے ہیں سر دی بھی حفاظت بطن دی بھی حفاظت۔ مانا کی ہے کنا دے نال بے حیائی سننی نہیں، اکھاں دے نال بے حیائی ویکھنی نہیں، اور جناب اپنی شرم گاہ دی حفاظت کرنی ہے۔ آؤ ذرا غور کرو اگلے الفاظ میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، فرمایا وَلْتَذْكُرِ الْمَوْتَ وَالْبَلَاءَ وَمَنْ أَرَادَ الْآخِرَةَ تَرَكَ زِينَةَ الدُّنْيَا۔ فرمایا کہ جڑا بندہ موت نو یاد کردا ہے، والبلاء دی ازمائش نو یاد کردا ہے، ومن اراد الاخرۃ ترک زینۃ الدنیا۔ فرمایا جڑا بندہ اے دنیا دی زینت نو بھول جاندا ہے، دنیا دے زیب و عراش نو بھول جاندا ہے، دنیا دی خوبصورتی نو بھول جاندا ہے، فمن فعل ذالک فقد استحیا من اللہ حق الحیا۔ جڑا بندہ دنیا دی زیب و زینت نو آرائش نو بھول
کے موت نو یاد کر لیندا ہے، یعنی موت دی تیاری کر لیندا ہے، او بندہ اللہ دا حیا کرم دا حق ادا کردا ہے۔ اسی دے پہ گئے دنیا پیچھے، حالانکہ اللہ فرمایا وما خلقت الجن والانس الا لیعبدون، اللہ نے انساناں تے جناں نو اپنی عبادت واسطے پیدا فرمایا، لیکن اساں عبادت نو بھول گئے، اودی بندگی نو بھول گئے، اسی تے دنیا پیچھے پہ گئے، دنیا نو کمان واسطے پہ گئے، دنیا دے پیچھے پیچھے بھج گئے، دنیا اگے اگے اسی پیچھے پیچھے۔ اللہ اللہ، میں دنیا دی مذمت نہیں کرتا، لیکن اس انداز نال میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے دعا فرمائی، ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ اللہ ساڑی دنیا بھی اچھی بنا دے، اللہ ساڑی آخرت بھی اچھی بنا دے، مانا کہ اللہ ساڑی دنیا ایسی بنا دے اسی اگ تو عذاب کو محفوظ ہو جائیے، اللہ ساڑی دنیا بھی ایسی بنا دے، ساڑی آخرت بھی ایسی بنا دے۔ اللہ اللہ، آؤ میرے معزز سامعین، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے، میرے پیارے محبوب علیہ السلام نے فرمایا ہے، سیدنا ابو ہریرہ روایت راوی نے، میرے پیارے محبوب نے فرمایا الحیاء من الایمان والایمان فی الجنۃ والبذاء من الحیاء والبذاء من البذاء والجفاء فی النار۔ میرے محبوب علیہ السلام نے فرمایا ہے، فرمایا حیا جڑے نا ایمان وچوں ہے، وال ایمان فی الجنہ، اے ایمان ایسا ہے کہ انسان جنت دے اندر لے جائے گا، والبذاء من الجفاء والبذاء من الجفاء والجفاء فی النار۔ تے بے حیائی تے نفاق آدمی نو جہنم دے اندر لے جائے گا۔ بے حیائی فرمایا اے انسان جہنم دے اندر لے جائے گا۔ اور یارو بے حیائی دے متعلق، اے جناب گندگی دے متعلق میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، میرے پیارے محبوب علیہ السلام نے فرمایا ہے، فرمایا او برائی ہندی ویکھ لو، جے تواڈے اندر طاقت ہے تے انہوں اپنے ہاتھ نہ روک دیو، اپنی زبان نہ روک دیو۔ فرمایا کہ اگر کچھ نہیں کر سکتے، ہاتھ نہ روک نہیں سکتے، زبان نہ روک نہیں سکتے، فرمایا پھر کم از کم اپنے دلوں تے برا جانو کہ ایک کم برا ہو رہا ہے، ایک کم اچھا نہیں۔ فرمایا اضعف الایمان، ایک کمزور ترین ایمان ہے۔ میں پر چند دن ایک روایت پڑھ رہا سا، اچانک ذہن کے اندر آ گئی، میرے پیارے پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ایک بے حیائی ہو رہی ہے، فرمایا بے شرمی ہو رہی ہے، گندگی ہو رہی ہے، ایک بندہ اس محفل کے اندر موجود ہے لیکن کر کچھ نہیں کر سکتا، لیکن اس بے حیائی نو، اس گندگی نو او برا جاندا ہے۔ تے میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا وہ بندہ بری و ذمہ ہے، ایک بندہ اس مجلس کے اندر موجود نہیں لیکن اس کام نو اچھا سمجھدا ہے، اس کام دے متعلق دے دل دے اندر نفرت نہیں لیکن اس مجلس کے اندر موجود نہیں، فرمایا پورا گنہگار ہے، وہ پورا اس بے حیائی دے اندر شامل ہے، حالانکہ اس مجلس دے اندر موجود نہیں لیکن او جناب راضی ہے اس کام تے کہ بے حیائی ہوئے، بے شرمی ہوئے، گندا کام ہوئے، جناب اس کام تے او راضی ہے لیکن مجلس دے اندر موجود نہیں۔ میرے آقا نے فرمایا پورا شامل ہے، اس مجلس دے اندر موجود ہے، غائب ہوم دی بجائے اللہ دعا کرو اللہ ایسے اعمال تو محفوظ فرمائے۔ میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا الحیاء والعی من الایمان وہما یقربان من الجنت ویبعدان من النار والفحش والبذاء من الشیطان وہما یقربان من النار ویبعدان من الجنہ۔ طبرانی دی روایت ہے، میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے، میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے الحیاء والعی من الایمان، میرے محبوب نے فرمایا وہما یقربان من الجنہ، فرمایا حیا جڑا نا اے جنت دے اندر ہے، حیا تے ایمان اے دوویں چیزاں جنتی نے۔ انسان نو جس بندے دے اندر دوویں خصلتاں موجود نے، فرمایا کہ اے انسان نو جنت دے قریب کر دے گا، وَيُبَعِدَانِ مِنَ النَّارِ تے جہنم کو دور کر دے گا، وَالْفُحْشُ وَالْبَذَاءُ مِنَ الشَّيْطَانِ، فرمایا بے حیائی تے بے شرمی اے جہنم والے کام نے، یعنی یہ شیطانی خصلتیں، اے شیطانی وصفیں جڑا بندہ اے کردا، وہما یقربان من النار، اے بندے نو جہنم دے قریب کر دیندے نے۔ اللہ وَيُبَعِدَانِ مِنَ الْجَنَّةِ جنت دور کر دیندے نے، جہنم دے قریب کر دیندے نے تے جنت دور کر دیندے نے۔ اور اس واسطے میرے آقا نے فرمایا الحیاء خیر کلہ، صحیح بخاری دی روایت ہے، میرے محبوب نے فرمایا ہر قسم دا حیا، ہر قسم دا حیا او دے اندر خیر ہی خیر ہے، او دے اندر بھلائی ہی بھلائی ہے۔ اللہ آؤ ایک اور حدیث سن لو، فرمایا اذا لم تستحی فاصنع ما شئت، میرے آقا فرمایا جدو بندہ بے حیا ہو جائے،
بے شرم ہو جائے. فرمایا پھر جو مرضی کردا رہے پھر اللہ دیاں ڈوریاں ٹھلیاں کر دیندا ہے. فاسنا ما شیطان, پھر اللہ فرماندے نے بدبختہ جو مرضی کردا رہ, ایک دن آئے گا پھر ساڈیاں ڈوریاں بھی کھچیاں جان گیاں. اللہ اللہ ایک اور فرمان مصطفیٰ سن لو, میرے محبوب نے فرمایا ان لکل دین خلقا وخلق الاسلام الحیا. حیا اخلاق حیا اخلاق, اور میرے محبوب نے فرمایا حیا اخلاق, حیا جڑا دین ہے اللہ اللہ. اور میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اوے ستر پوشیدہ مسئلہ اسلام تو علاوہ کسے مذہب دے اندر نہیں, کسے دین دے اندر نہیں. اور جڑے لوگ بڑے مہذب بندے نے نا, اور ساڈے لوگ بھی انہاں دیاں مثالاں دیندے نے, او بدبخت ننگا رہنا اپنے آپ نو مہذب سمجھدے نے, اپنے آپ نو تہذیب والا سمجھدے نے, اور لباس جڑا ٹٹا پجا ادھا پجدا پاندے نے اونوں اپنے واسطے اپنی زینت بنا لیندے نے, صرف زینت واسطے خوبصورتی واسطے پاندے نے. اللہ اللہ, لیکن میرے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے اسلام انسان نو حیادار بناوندا ہے. اور کیونکہ قرآن دا بھی اعلان ہے, قرآن بھی کہہ رہا قد انزلنا علیکم لباسا یواری سواتکم وریشا ولباس التقوی. انسان دا لباس اسلام دستا لباس, سر تا پا مرد دا لباس, سر تا پا عورت دا لباس اسلام دستا ہے, دین اسلام دستا ہے. اور دین اسلام تو علاوہ کوئی ایسا مذہب نہیں جڑا حیا دا درس دیندا ہوئے, جڑا شرم دا درس دیندا ہوئے. اور صرف اسلام ہے جس درجے دا درس میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے دیتا ہے تے بچپن دے اندر دیتا ہے. آؤ آخری بات سن لو تے میرا سلام ہے. میرے پیارے رب نو بھی حیا اینا پسند ہے, رب العالمین نو بھی شرم نہیں پسند ہے. اب ویکھ لو سیدنا موسیٰ علیہ السلام مدین دے کنویں تے پہنچ جاندے نے, اوتھے ویندے نے نوجوان لڑکیاں نے انہاں بکریاں نو پانی پلانا ہے. اللہ اللہ تے با حیا نے پردے دار نے میرے پیارے موسیٰ علیہ السلام سمجھ جاندے نے کسی عزت والے گھر دیاں لڑکیاں نے آپ نے انہاں نو پانی پلایا, انہاں دیاں بکریاں نو چلیاں جاندیاں نے. اللہ گھر جا کے اپنے باپ نو اے سارا قصہ سنم دیا نے تے انہاں وچوں باپ کہن لگا جاؤ اس نیک نوجوان نو بلا کے لے آؤ. اس معاشرے دے اندر موجودہ وقت دے اندر کیڑا ایسا نیک نوجوان ہے جنہیں تواڈے نال نیکی کیتی ہے. اللہ اللہ, اور قرآن اے نقشہ کھچ رہا ہے. فرمایا وَلَمَّا وَرَدَ مَاءَ مَدْيَنَ وَجَدَ عَلَيْهِ أُمَّةً مِّنَ النَّاسِ يَسْقُونَ وَوَجَدَ مِن دُونِهِمْ امْرَأَتَانِ تَزَارُونَ قال ما خطبكما قالتا لا نسقي حتى يصدر الرعاء وأبونا شيخ كبير.
الطير فسقى لهما ثم تولى إلى الظل فقال رب إني لما أنزلت إلي من خير فقير فجاءت إحداهما تمشي على استحياء قالت إن أبي يدعوك ليجزيك أجر ما سقيت لنا. آپ نے پانی پلایا وہ کر چلیاں جامدیاں نے تے باپ نے کہا جاؤ اس نوجوان نو بلا کے لیا. پہلے گفتگو ہوئی نا تسی کیوں بکریاں چرا رہی ہیں جے. آمدیاں نے ساڈا باپ کمزور ہو گیا ضعیف ہو گیا بڑھاپے دے اندر چلا گیا ہے او آ نہیں سکدا تے اسی ہن بکریاں چرا رہی ہیں. انہاں نے پانی پلایا تے موسیٰ بھکھا بھی بڑا بھوک لگی ہے تے اللہ دے سامنے التجا کر دینے اللہ روٹی دا انتظام کر دے بھوک لگی ہے. اللہ دے نے موسیٰ روٹی نہیں ان روٹی والی دے دیاں گا. اللہ اللہ اور ایتھے بھی ایک سبق ہے کہ اپنے بھائیاں نال کمزوراں نال تعاون کرنا چاہیے. کی کرنا چاہیے ہاں کی کرنا چاہیے نیکی کرنی چاہیے حسن سلوک کرنا چاہیے. اے جناب نہ دوواں وچوں ایک بلان آئی پیارے موسیٰ نو اے بھی تے عورت نہ اسی اج بھی اپنیاں عورتاں تے نظر دوڑا لئیے ویکھ لئیے. اللہ اللہ جے منڈا اے تے کڑی بنن دی کوشش کر. اب ویندے ایڈیاں لمیاں گتاں ربٹاں پائیاں نے جناب ایر بین پائے نے. اللہ اللہ تے اے بھی اللہ والی تے کڑیاں او وال کٹائی جا رہی نے منڈے رکھی جا رہے نے اور او جناب کپڑے لائی جا رہے نے پائی جا رہے نے. کیسا نظام لٹا گیا ہے. اللہ اے ہو گیا جی اے ہاتھے نا چیچی تھلے آ تے گوٹھا تھلے آ گیا تے چیچی اتے ٹر گئی. اے ساڈا معاشرہ ہو گیا ہے. تے اے بھی آئیے میرے رب نو اندی چال انی پیاری لگی ہے. میرے رب نے قرآن بنا کے میرے پیغمبر دے قلب اطہر تے نازل فرما دیتا ہے. انی حیات آرے دی چال میرے رب نو پسند آئی قرآن بنا دیتا. فرمایا فجاءتہ احداہما تمشی علی استحیاء قالت ان ابی یدعوک لیجزیک اجر ما سقیت لنا. اے موسیٰ اے نوجوان اللہ دے نیک بندے میرا باپ تینوں بلا رہا میرا باپ بلا رہا ہے تینوں مزدوری دینا چاہتا ہے. حالانکہ پیارے موسیٰ نے مزدوری لین واسطے پانی نہیں پلایا ہے انہاں تے کچھ نے سلوک کیتا ہے نیکی کیتی ہے. اللہ تے کہن والا کہندا ہے نہ ایتھاں دا ترجمہ کردا ہے آندا ایک دعا تھی تر دی آئی تے اوپر تور شرم دے باپ میرا تینو سد بلاوے تے دیوے او مزدوری تے موسیٰ نہ اجر لینا چاہے پر بھوک نے بڑا ستایا. اگے لگو تریو بی بی تے موسیٰ مگر صدایا.
اور مفسرین سیرت والے لکھ دینے اے عورت اگے اگے جا رہی ہے، ہوا چلی تے اے دے گٹے تو کپڑا اٹھ جامدا ہے۔ پیارے موسیٰ علیہ السلام فرماندے نے نہیں اللہ والیے تو چاند کینکریاں پکڑ لے، میرے پیچھے آ جائے، جدھر نو مڑنا ہوئے، جدھر دا رستہ ہوئے ادھر نو کینکر سٹ دئی، میں ادھر مڑ جاواں گا۔ اے جے حیا دا سبق جڑا میرے پیارے پیغمبر علیہ السلام نے دیتا ہے، میرے پیارے محبوب علیہ السلام نے دیتا ہے، لیکن ساڈے معاشرے دا حیا دا جنازہ نکل پیا ہے۔ ایسیاں عورتاں دا لباس جڑا لباس پام دے باوجود ننگیاں نے، ہر اعضاء ننگا نظر آ رہا ہے، ہر اعضاء بالکل صحیح نظر آ رہا، کپڑے پام دے باوجود۔ میرے محبوب علیہ السلام نے فرمایا ہے ایسیاں عورتاں جڑیاں لوگاں نو اپنی طرف مائل کر دیا نے، ایسا لباس پاؤندیاں نے، فرمایا جنت در کنار انہاں نو جنت دی خوشبو بھی نہیں لبے گی۔ اس واسطے یارو تسی گھر دے سربراہ باپ ہو تد بھی، خامد ہو تد بھی، بھائی ہو تد بھی اپنے گھر دی حفاظت کرو، اپنی عورتاں نو سر تے پا میرے محبوب علیہ السلام دے طریقے دے مطابق انہاں نو ٹالو۔ جدو اپنے خامد دے گھر چلیاں جان گیاں پھر انہاں دی ذمہ داری ہے، پہلے باپ دی پھر او دے بھائیاں دی ذمہ داری ہے۔ جدو تواڈے کولوں رخصت ہو کے اپنے خامد دے گھر چلیاں جان گیاں پھر انہاں دی ذمہ داری ہے، اگر کم غلط کرن گیاں پھر انہاں تے پارے او گنہگار نے۔ اور میرے پیارے محبوب علیہ السلام نے تے مکمل تربیت فرما دیتی ہے، لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ يَوْمَ الْآخِرَةِ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا۔ اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب